الحمدللہ وکفى والسلام علی من لا نبی بعدہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ مڑ مڑ کے دونوں ہتھانوں کدی من اپنا بھی دو لیا کر اینے ہاسے آبد چنگے نہیں اینے ہاسے آبد چنگے نہیں کدی کلا بے کے رو لیا کر مطلب ہووے تے ہو لینائے کدی بنا مطلب بھی ہو لیا کر ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے انگنت درود و سلام امام المرسلین امام الہادی ساری کائنات دے امام ساڑے رہبر جناب محمد الرسول اللہ ذرا محبت نل پیار نل ذرا گج وج کے نبی پاک دے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم میں شکر گزار محترم جناب عمیر پٹی صاحب جنہاں نے اجدیس پروقار محفل دا اہتمام کی تھا تسی دیکھ رہے ہو سٹیج تے جلوہ فروز خطیب پاکستان نوجوانہ دی دلان دی دڑکن محبوب عوام بڑے محبوب شخصیت جناب منظر اقبال فاروقی صاحب انشاءاللہ میرے تو متصل بعد لاجواب خطاب ہونے والا ہے ذرا توجہ میری طرف رکھنی ہے بڑے اختصار دے نال ایک دو باتاں کر کے اجازت چاہنی ہے ذرا پیار نال بڑھو نبی پاک تے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم امام الہادی جناب محمد میرے نبی پاک دے اللہ پاک نے قرآن پاک نو نازل فرمایا جیڑا نبی ذرا پیار کرے آجے محبت کرے آجے او جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے او یارو جھڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جام دے کدی نہ کدی مہمان مدینے دے میں سنے آئے اسی سنے آئے مدینے تے جد پہلی نظر پیندیئے دل کردائے ہو جائیں قربان مدینے تو او یارو جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جام دے کدی نہ کدی مہمان مدینے دے اللہ سونیا ربا سونیا تیرا کی جامدہ ہے ربا سونیا تیرا کی جامدہ ہے جے تو کر دے وے جے تو کر دے وے ان سارے علیہ سامان مدینے دے یارو گل سنیا جے بڑے پیار دے نال بڑے اختصار دے نال گل رکھنا جاری آواں امام کائنات دی اللہ پاک نے اپنے قرآن پاک نو نازل فرمایا دنیا کائنات دے لوگو گل سنیا جے ہر ایک بندے دی دل دی تمنا ہوندی ہے ہر ایک بندے دی خواہش ہوندی ہے کہ میرا تعلق رب رحمان
رحمان نال ہو جائے. ہر بندہ سوچدا ہے کہ میرا رب رحمان دے نال تعلق ہونا چاہیے. او اللہ پاک دا قرآن پہلا مقام سنیا جے. امام کائنات تی اللہ پاک نے قرآن پاک نو نازل فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ. فرمایا کہ میں لوگاں دے دلان دا سکون تے اطمینان اپنے قرآن پاک اندر رکھی آئے. میں لوگاں دے دلان دا چین رکھی آئے تے اطمینان رکھی آئے تے اپنے ذکر دے اندر رکھی آئے. اج دا انسان تے میرا ویر نوجوان تے بزرگ سوچ دینے یار دنیا دے اندر سکون والی زندگی ملنی چاہی دیئے. مال و دولت دا مالک ہوواں گا تے میری زندگی اندر سکون آویں گا. میں گڈیاں تے مربیاں دا مالک بن جاواں تے میری زندگی دے اندر سکون آ جائے گا. کعبہ دے رب دی قسم اٹھا کے کہہ رہے ہیں یارو دنیا دیاں کسے چیزاں دے اندر میرے رب العالمین نے سکون تے اطمینان نہیں رکھیا جیڑا اطمینان ذکر دے اندر رکھیا ہے, جیڑا اطمینان رکھیا ہے تے اپنے قرآن پاک اندر رکھیا ہے. یارو رب دا قرآن پڑھیا کرو نا, پریشانی آئے مصیبت آئے اللہ پاک دا قرآن کھولیا کرو نا. ویکھیا نہیں کئی سال گزر جاندے نے اسی نہ رب نو یاد کرنے آ جا نہ رب دا قرآن پڑھنے آ نالے رب العالمین کہہ رہا وَفَذْكُرُونِي أَذْكُرْكُمْ. او جیڑا بندہ میں رب رحمان نو یاد کر دے میں اس بندے نو یاد کرنا وا. یارو گل سنیا جے بڑے پیار دے نال اج فیصلہ آباد دی سرزمین تے تیرا عہدیدار بندے دے نال تعلق ہوئے نا کوئی گڈیاں دا مالک تے مربیاں دا مالک ہے ان دے نال تیرا تعلق ہوئے نا لوکاں نو بڑی خوشی دے نال دسنا ہے یار عہدیدار بندے دے نال میرا تعلق ہے. تیرے پیر زمین تے نہیں لگ دے اللہ دی عزت دی قسم یارو اٹھا کے کہہ رہا جے یہ دنیا دے تعلق نے تو اپنی آپ تو باہر ہو جانا ہے. جندہ تعلق ہوئے تے میرے رب رحمان نال ہوئے, جندہ پیار ہوئے تے میرے رب رحمان نال ہوئے. یارو اسی تے رب نال بے وفائیاں ہی بڑیاں کرنے نا او پیار دی بولی بولیے نا. قرآن دلان دے زنگ اتارے, قرآن دلان دے زنگ اتارے, ڈوب دے ہوئے بیڑے تارے. یارو قرآن اندر رب نے دنیا دا سارا سکون رکھ چھڑیا جے. اللہ پاک دا قرآن پڑھیا کر اللہ دکھ بھی ختم کر دے گا, پریشانیاں تو بھی نجات دے دے گا. تانتے فقیر صدا دے ریا واللہ کہندے او فرمایا کہندے نے قرآن دلان دے زنگ اتارے, ڈوب دے ہوئے بیڑے تارے, نال سانو واجہ مارے. گلنج رب نال کرنی آئی یارو گلنج رب نال کرنی آئی. ایتا پڑھ لو قرآن دیا, قرآن دلان دے زنگ اتارے, ڈوب دے ہوئے بیڑے تارے. آؤ گل اختتام دی طرف لے کے چلیے نا یارو گل سنیا جے برے پیار دے نال پیغام دینا چاہ رہی ماں. اج تیری زندگی دے اندر اسی زندگی بسر کر دے پیا بڑے تعجب دے نال بات کہنا چاہ رہی ماں. اج علاقے والے پنڈ والے تیرے رشتہ دار تیرے تے ایک نیکی کر دین ایک احسان کر دین ساری عمر اس بندے دا احسان بھلاندا نہیں ہے. یار ویکھیا کرنا اسی رب دیاں نعمتاں کھانے آ جس زمین تے رہ کے زندگی بسر کر رہے ماں وہ بھی میرے رب دی بنائی ہوئی ہے. جس رب دا دیتا ہویا لباس پہننے آ پھر یارو نا فرمانی بھی اسے رب دی کرنے آ گل بھی اسے رب دی نہیں من دے. میں تے کیا کرنا وانا اج تیرے ہمسایاں دی تیرے ماں جمے ویر دی شادی ہوئے نا وہ تینوں نا بلاون نہ تو لوکاں نو دسنا ہے. لوگ پوچھ دینے آن کے یار تیرا ماں جمیا ویر سی تو دی شادی تے کیوں نہیں گیا ہے. وہ پتہ ہی یارو بول کے کی جواب
دیندہ ہے انہیں مینوں بلایا ہی نہیں انہیں مینوں سدیا ہی نہیں وہ رشتے دار سی انہیں اج مینوں بلایا ہی نہیں ایک تینوں نہیں بلاندا تو لوکاں نوں دس دینا ہے میرا رب سد مار دے رب بلاندا ہے رب تینوں کہندا بندیا میرے دربار چ آ جانا اللہ آپ آوازہ لگاندے اللہ کہندا ہے او سد مارا میں آپ سوالی نو دیواں تار نہ موڑا خالی تی اللہ پاک کہندے نے کیوں چھڑی آئی میرے در آلی نو آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے تی اللہ پاک بتائی کی کہندے نے رواں جاگد میں کدی سوندا نہیں رواں جاگد میں کدی سوندا نہیں راکھی جگ دی کراں میں انگ لوندا بھی نہیں او بندیو تسی پھر بھی میرے در آمدے نہیں آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے تے مینوں ملن نو لگدا کرایا نہیں مینوں ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں تے بوے دے وچوں کی دار بٹھایا نہیں آجا مانگ لے جو کچھ چاہنا ہے یارو گل سنیا جے میرے امام کائنات دا فرمانے فرمایا مثل الذی یذکر ربہ فرمایا کہ جی میں زندہ تے مردہ انسان یارو برابر نہیں ہو سکدا میں رب العالمین نو یاد کرن والا تے نہ کرن والا بھی برابر نہیں ہو سکدا ایسے واسطے یارو اپنے رب العالمین نو یاد کریا کرو اپنے رب العالمین دا کسرت دے نال ذکر کریا کرو میں تے پڑھیا مشکات شریف اندر ہے اللہ دا کائنات دے امام نے فرمایا ہے جیڑا بندہ زمین تے اپنے مالک نو یاد کر دے اللہ اس بندے دا ذکر آسمان تے کر دے جیڑا بندہ عام لوگوں اندر بیٹھ کر کے اپنے رب العالمین نو یاد کر دے اللہ اس بندے دا ذکر فرشتیاں دی جماعت اندر کر دے یار بندہ روپے پیسیاں نال وڈا نہیں ہوندا جے رب والے بن جاؤ رب نال پیار کرن والے بن جاؤ رب نال محبتاں کرن والے بن جاؤ اپنے رب العالمین نو یاد کریا کر ہر ویلے ہر لمحے ہر وقت اندر اپنے رب العالمین دا کسرت دے نال ذکر کریا کرنا امام کائنات دی حدیث سنائیے تے گل مکدی مکائیے میرے امام نے فرمایا جڑا بندہ دن دے اندر 100 مرتبہ کلمے پڑھ دے نا اگر اس بندے دے گناہ سمندر دی جگ تو بھی زیادہ ہوئے رب اپنی رحمت نال معاف فرما چھڑے گا سنیا جے یارو فرمایا ہے میرے امام کائنات نے فرمایا ہے پڑھنا کی سبحان اللہ و بحمدہ جیڑا بندہ دن دے اندر 100 مرتبہ پڑھے گا میرے امام نے فرمایا ہے اس بندے دے گناہ سمندر نالوں بھی زیادہ ہوئے رب اپنی رحمت نالوں معاف کر چھڑے گا تے دوسری گل کی تھی فرمایا دوسری حدیث فرمایا جنت اندر ایک خزانہ ہے جیڑا بندہ چاہتا ہے میں اس خزانے دا مالک بن جاما پڑھیا کرنا لا حول ولا قوت الا باللہ جیڑا بندہ ایک کسرت نال پڑھے گا میرے امام نے فرمایا ہے اللہ اس بندے نو اس جنت دے خزانیاں چوس خزانے دا حقدار بنا چھڑے گا تے میرے امام دی گل سنائیے سنیا جے بڑے پیار دے نال آخری گل سنا کے گل مکدی مکائیے نا او جے کرنائی دیدار مدینے والے دا جے کرنائی دیدار مدینے
مدینے والے دا بن جتا بے ادار تم مدینے والے دا او جے کرنائی دیدار مدینے والے دا بن جتا بے ادار تم مدینے والے دا او تیرے حج نماز روزے او تیرے حج نماز روزے بندے کس کارے جے نہیں دل وچ پیار مدینے والے دا جے کرنائی دیدار مدینے والے دا بن جتا بے ادار مدینے والے دا عربی اجمی گور کالے عربی اجمی گور کالے ہر کوئی ویکھو حبدار مدینے والے دا جے کرنائی دیدار مدینے والے دا بن جتا بے ادار مدینے والے دا صحابہ دا ایمان صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہر یار مدینے والے دا فقیرن آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے